صل على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار سبحان اللہ آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کی نہیں کیتا یار نے ایک یار واسطے کی نہیں کیتا یار نے ایک یار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے دل یاد لئی بنایا ہے دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے کی نے کیتا یار نے اللہ رب العزت دی حمد و ثنا نبی کریم رؤوف الرحیم رحمت دو عالم نور مجسم شفیع معظم دی بارگاہ رسالت ماب دے اندر درود و سلام دے نذرانے پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دا یہ موضوع اج دی تقریب سعید صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی جنت دے متعلق میں عرض کراں گا کہ اللہ نے فرمایا کہ میرے حبیب لب تے ہلاؤ، فرمایا حبیب لب ہلا کے اعلان فرما دیو جیڑا جنت چاہندا ہے تے میری جنت انج دی ہوے گی، فرمایا کہ او دے اندر دودھ دیاں نہراں وگدیاں ہون گیاں، شہد دیاں نہراں وگدیاں ہون گیاں۔ رب نے قرآن دے اندر اعلان فرمایا، رب نے قرآن دے اندر اعلان فرمایا، میرے عرشاں والے خدا نے، برکتاں والے، رحمتاں والے، عظمتاں والے خدا نے اعلان فرمایا دنیا والے سن لو، اے حبیب انہاں بشارت دے دیو، وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٌ تَجْرِي
من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. اللہ نے قرآن دے اندر فرمایا، میرے برکتاں والے عظمتاں والے خدا نے فرمایا حبیب اعلان فرما دیو جنہاں نے تیرا کلمہ پڑھیا ہے انہاں نوں بشارت دے دیو، اعلان کر دیو او جنہاں نے نیک اور چنگے عمل کیتے انہاں نوں میں ایسی جنت دیواں گا جس جنت دے اندر دودھ دیاں نہراں وگدیاں ہون گیاں، شہد دیاں نہراں وگدیاں ہون گیاں، او شہد دیاں نہراں وگدیاں ہون گیاں۔ پھر فرمایا نرائے ہی نہیں، فرمایا اوتھے میں پھلاں دا رزق بھی دیواں گا جڑے پھل اس دنیا دے پھلاں دے نال وَأُتُوا بِهِ متشابہا اے دے نال ملدے جلدے ہون گے۔ پھر فرمایا نرے پالی نہیں دیواں گا، فرمایا کہ میں اعلان کرنا وا پیا وَأَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خالدون۔ میرے رب نے اعلان فرمایا اوتھے تنوں میں نیک پاک بیبیاں عطا فرماواں گا، اوتھے میں نیک پاک بیبیاں عطا فرماواں گا۔ او پھر ایک نہیں، دو نہیں، چار نہیں، جنیاں چاہو گے انیاں دیواں گا۔ خالدین فیہا، فرمایا میں جنت ایک دن واسطے نہیں، دو دن واسطے نہیں، چار دن واسطے نہیں، او 5 دن واسطے نہیں، میں انہاں نوں جنت دا حقدار ہمیشہ ہمیشہ بنا دیواں گا۔ انہاں نوں میں جنت دا حقدار ہمیشہ ہمیشہ بنا دیواں گا۔ میرا رب پہ اعلان کردا ہے او جن نے جنت لینی ہے، او جن نے جنت لینی آؤ، او جنت لے لو، او جویں بھائی غلام مصطفیٰ نے جنت خریدی، کیونکہ میرے نبی دا فرمان ہے، او میرے عرشاں والے نبی، میرے عرشاں والے خدا دے حبیب دا فرمان ہے، او جن نے مسجد بنائی انہیں سمجھو جنتاں دے وچ اپنا گھر بنا لیا۔ کدے بدلے؟ جنت بدلے۔ کہ دوستو جنہاں نے جنت لینی ہے، جنت خریدنی ہے، او مال نال خرید لو ہے تے او اولاد نال خرید لو، جان دے کے خرید لو۔ اللہ دی ذات من اور تانوں ایسی جنت نصیب فرمائے جڑی مال نہ لے لئیے تے یا اولاد نہ